أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ما شاء الله ما شاء الله. أو كما قال الله تعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. ایک اکلا بوٹا کچھ بھی نہیں بن بوٹیاں باغ نہ ہوئے. ایمان دی چادر تاں سجدی اتے شرک دا داغ نہ ہوئے. تے محبوب دی عظمت دا حافظ کدی گل چراغ نہ ہوئے. تاغید نو سمجھنا ناممکن ہے جے ساپ دماغ نہ ہوئے. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل بڑے جید علماء کرام، قرآء کرام، شعراء کرام، خطبہ اعظام دے تو صحباب خطابہ سماعت فرما چکے ہو. میرے بعد بھی انشاءاللہ بڑے جاندار شاندار خطابات ہونے والے. میں دعا کو ہاں جن احباب نے آج دی اس عظیم و شان تاجدار خاتم الانبیاء، تاجدار انبیاء اور عظمت صحابہ و اہل بیت کانفرنس دے منتظمین، اللہ انہاں ساریاں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. محترم مولانا عبدالرشید صاحب، مولانا اشرف غیور صاحب اور یوتھ فورس دے قائد حضرت شاہد ندیم صاحب حافظہ اللہ تعالی اور دیگر احباب جماعت، اہل گاؤں، اہل محلہ، علاقہ بھر دے معزز محترم علماء کرام اور تسی تمام احباب، اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات، قرآن پاک دے دو مقامات تو تس احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی. سورہ انبیاء دے آخر رکوع دے اندروں اور سورہ احزاب دیاں دو آیات پڑھیاں. سورہ احزاب دے اندر اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دی کچھ صفات دا تذکرہ فرمایا. او بچیو شور نہ کرو بیٹا، خاموشی نال بیٹھو. اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اے نبی جی اساں تانوں شاہد بنا کے بھیجیا، مانی گواہ. قیامت والے دن نبی پاک علیہ السلام نو بطور گواہ امتاں دے حق دے اندر
نبیاں دے حق دے اندر پیش کیتا جائے گا۔ و مبشرہ، نبی پاک خوشخبری سنان والے بن کے آئے، اپنی امت نو نبی پاک نے جنت دیاں خوشخبریاں سنائیاں۔ و نذیرہ، نبی پاک علیہ السلام لوگاں نو جہنم دے عذاباں تو ڈران واسطے آئے۔ و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا، نبی پاک لوگاں نو رب وال بلان والے بن کے آئے۔ و سراجا منیرا، اللہ فرماندے نے سنیو اساں تانوں چمکدا ہویا سورج بنائے، چمکدا ہویا چراغ بنائے، چمکدا ہویا آفتاب بنائے۔ ویسے تے نبی پاک علیہ السلام کو اللہ تعالی نے ایڈا خوبصورت بنائے کہ نبی پاک جیسا پوری کائنات دے اندر خوبصورت کوئی نہیں۔ لیکن میں ان الفاظ دا ترجمہ کرنا چاہواں گا، جویں دوپہر دا وقت ہوئے آسمانہ تے سورج چمک رہا ہوئے، جویں آسمانہ تے دوپہر دے وقت سورج چمک دے، ایویں نبی پاک دی سیرت تے کردار چمکدا نظر آندا ہے۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ قائد شورکوٹ محترم بھائی طاہر خان شلفی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے، اللہ انہاں دا دانا مبارک فرمائے۔ میں عرض کر رہا نبی پاک علیہ السلام دی سیرت تنج کر کے چمک رہی، بچے دے پیدا ہون تو لے کے قبر تک جان تک نبی پاک علیہ السلام نے ایک ایک گل سمجھا دیتی، ایک ایک مسئلہ سمجھا دیتا ہے۔ علیحدہ بات مسلمان بڑا کچھ پڑھ گئے نے، نبی پاک دی سیرت نہیں پڑھ سکے، نبی پاک دے کردار نو نہیں پڑھ سکے۔ اس آیت دا میں تانوں ترجمہ سنایا، تو دوسری آیت سنو۔ اللہ فرماندے وما ارسلناک الا رحمت للعالمین، سنیو اسی تانوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجے۔ نبی پاک علیہ السلام رحمت دا پیغام لے کے آئے، امت واسطے نبی پاک علیہ السلام آسانیاں لے کے آئے۔ میرے پیغمبر علیہ السلام نے امت واسطے قدم قدم تے آسانیاں پیدا کیتیاں نے، امت دے جڑے بوجھ سن نبی پاک نے اتار کے سٹ دیتے نے، جڑے گلیاں دے توق سن توڑ کے نبی پاک نے سٹ دیتے نے۔ لیکن افسوس نال او دوبارہ بوجھ، او دوبارہ توق اسی اپنے گلیاں دے اندر تے اپنے کندھیاں تے رکھ لیں۔ میں انشاءاللہ ان توق تے انہاں بوجھاں دی نشاندہی کرنا چاہواں گا جنہاں توقاں نو، جنہاں بوجھاں نو نبی پاک نے اتار دیتا سی تے امتیاں دوبارہ اپنے کندھیاں تے رکھ لینے، اپنے گلیاں میں چھپا لینے۔ آئیے توجہ کرنا، اللہ دا قرآن دوبارہ برکت واسطے دعا آیات میں پڑھنا چاہواں گا، محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اونچی پڑھو دور، تھوڑی یہ آواز دے اندر کوٹا نے ختم کرو، آواز کھولو ذرا، تھوڑی جی کو بھی چلا دے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ فرمایا نبی جی اساں تانوں شاہد بنا کے بھیجیا، مبشر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا، سراج منیر بنایا۔ جویں آسماناں تے سورج چمکدا ہے، ایویں نبی پاک دی سیرت تے کردار چمکدا نظر آ رہی ہے۔ ایدی مثال انج سمجھو جویں دن چڑھے، ہر بندہ اے سورج دی روشنی تو جناب فائدہ اٹھاندے، ایویں نبی پاک علیہ السلام دی سیرت تے کردار
ہار چمکدا نظر آ رہی ہے امتی نو چاہیدا ہے میرے پیغمبر اسلام دی سیرت دے ایک ایک پہلو تو سبق حاصل کرے اپنی زندگی دے اندر آسانیاں پیدا کرے کیونکہ نبی پاک علیہ السلام رحمت دا پیغام لے کے آئے میرے پیغمبر آسانیاں دا پیغام لے کے آئے اللہ فرماتے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سونیا اساں تانوں جہاناں واسطے رحمت بنایا میرے پیغمبر فرماتے ہیں میں لوگاں واسطے آسانیاں پیدا کرن واسطے آیا کیویں نبی پاک نے آسانیاں پیدا کیتیاں میں سورہ اعراف دی ایک آیا مبارکہ پڑھنا چاہاں گا برکت واسطے اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أرسل معه أولئك هم المفلحون فرمایا وہ لوگ جڑے پیروی کر دینے اس نبی دی جڑے نبی الامی بن کے آئے اللہ تعالیٰ نے میرے پیغمبر اس آیت دے اندر نبی الامی ذکر کیتا ہے امی دا مانا جدوں کسی عام بندے واسطے کیتا جاندہ ہے او دا مانا نہ پڑھوں دے جدوں لفظ امی نبی پاک دی ذات تے آندہ ہے سونے دی صفت بن جاندہ ہے کیونکہ نبی پاک نے دنیا دے کسے استاد کو نہیں سکھیا میرے پیغمبر نو سکھان والا عرشاں والا رب اللہ فرماتے ہیں الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اس نبی دا ذکر ہو رہے ہیں اس نبی الامی دے تذکرے ہو رہے ہیں جنہاں دے تذکرے پہلے ہی تورات دے اندر انجیل دے اندر موجود نے جو پیغمبر پیغام کی لے کے آئے نے اس پیغمبر دے آن دا مقصد کیے فرمایا یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر اس سونے نے آکے لوگاں نے کی دی دعوت دیتی ہے برائی تو روکے آئے کسے نو کسے بھی معاشرے نو سوارن واسطے نیکی پھیلانی پیندی ہے تے برائی نو روکنا پیندا ہے نیکیاں عام کرنیاں پیندیاں نے برائی نو روکنا پیندا ہے اج ویکھیں اپنے معاشرے دے اندر اپنے بازاراں دے اندر اپنے محلیاں دے اندر اپنے پنڈاں دے اندر اپنے شہراں دے اندر اپنے چوکاں چورایاں دے اندر اپنے پلازیاں دے اندر اپنے بازار تے مکان تے دکان دے اندر تانوں برائیاں سرعام نظر آن گیاں اچھائیاں کرن والے کم نظر آن گے میرے پیغمبر نے آ کے سب تو پہلا معاشرے نو سواریا تے نیکی عام کیتی ہے میرے پیغمبر نے برائی نو روکی آئے یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث نبی پاک علیہ السلام نے آکے لوگاں نو حلال حلال دسیا ہے لوگاں نو حرام حرام دسیا ہے پاک چیزاں حلال دسیاں نے نہ پاک چیزاں حرام دسیاں نے میں حلال حرام تے گل کراں میں نیکی برائی تے گل کراں اللہ دی قسم کئی گھنٹے درکار نے میرے پیغمبر السلام جڑا پیغام لے کے آئے جڑا میرا موضوع میں سمجھانا چاہنا اللہ فرماتے ہیں وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک نے آ کے لوگاں دے کندیاں دے بوجھ اتار کے سٹ دیتے نے گلیاں دے توق توڑ کے سٹ دیتے نے او کیویں توڑے میرے پیغمبر نے توق او کیویں اتارے نبی پاک نے بوجھ لو بخاری
بخاری پاک دی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم لگدا تھک گئے اور نبی پاک دا نام سن کے کنجوسی نہ کریا کرو ات نام ہی ایڈا سونے اللہ دی قسم بندہ نبی پاک دا نام لیندے بلاں تے کھنڈ پہ جاندی ہے سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے ایڈا سونا میرے پیغمبر دا نام ایڈا پیارا میرے پیغمبر دا نام میں تے سوا تے پورے پاکستان دے اندر کہندا پھرنا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا جنہ دے ایمان ادھرا سجاد چوکے کھچ کے کو سبحان اللہ کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ آئے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا آپ آئے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا اور تواڈی کانفرنس دے موضوع دا جملہ عنوان دا جملہ آپ ختم الرسل آپ بدر الدجا ہر مومن کی زبان پر غسل اللہ آپ ختم الرسل آپ بدر الدجا ہر مومن کی زبان پر غسل اللہ ہر زبان پر گجاری سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت برائے بن آدم رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے صلاۃ و سلام مدینہ المنورہ تو نکلے نے آپ عمرے واسطے مکہ المکرمہ پر روانہ ہوئے رستے اندر نبی پاک نے صلاۃ و سلام نو کافرہ روک دیتا تسی یہ سال عمرہ نہیں کر سکتے بڑا لمبا واقعہ معاہدہ ہو گیا شرطاں طے ہو گیا ایندہ سال آ کے عمرہ کر لینا میرے پیغمبر اگلے سال عمرہ القضاء واسطے مدینہ المنورہ تو مکہ المکرمہ پر روانہ ہوئے نے میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر پہنچے نبی پاک نے صلاۃ و سلام نے اللہ دے گھر بیت اللہ دا عمرہ ادا کیتا 3 دن نبی پاک نے مکہ المکرمہ دے اندر قیام کیتا ادھر مکے دے چودھری تے سردار چل دے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے کہنے لگے علی اپنے نبی نو کہے ہن مکہ چھڑ کے واپس چلا جائے آئے ستم ظریفی او مکہ شہر جتے میرے پیغمبر پیدا ہوئے نے او مکہ شہر جتے میرے پیغمبر دا بچپن گزریے او مکہ شہر جتے میرے پیغمبر دا لڑکپن گزریے او مکہ شہر جتے میرے پیغمبر دے جوانی دے ایام گزرے نے او مکہ شہر جتے میرے پیغمبر نے تقریباً زندگی دے 50 سال گزارے نے تے آج میرے پیغمبر نو کیا ڈاری ہے
مکہ چڑھ کے واپس مدینے چلے جاؤ یار ساڑھے ورگا کو بندہ عمرے واسطے جائے حج واسطے جائے تے مکہ چھڑن دل نہیں کردہ تے میرے پیغمبر دے دل دی کفیت کی ہوئے گی اللہ گل مکہ المکرمہ دی ہوئی ہے اللہ دل کردہ دعائیا جملے محبت دے جملے کہہ دے ماں میں کہ مان رب دے جیڑے بڑھنے جام دے میں کہ مان رب دے جیڑے بڑھنے جام دے رب کرم کردہ او بخش جان دے کیونکہ جیڑا کعبے جاندہ نہیں خالی آندہ نہیں خالی آج تو 6 سال پہلے بیت اللہ دے مطاب دے اندر بیٹھ کے میں نہ جملیاں نو لکھیا میں کہ مان رب دے جیڑے بڑھنے جان دے رب کرم کردہ او بخش جان دے جیڑا کعبے جاندہ نہیں خالی آندہ نہیں خالی آندہ دعا منگو رمضان دا مہینہ کی گوویں مکہ بھی گوویں مدینہ بھی گوویں دعا منگو حج دا مہینہ گی گوویں دعا منگو حج دا مہینہ گی گوویں مکہ بھی گوویں مدینہ بھی گوویں کیونکہ جیڑا کعبے جاندہ نہیں خالی آندہ نہیں خالی آندہ کیوں اوتے ود تو ود قدرت دی نشانی اوتے ود تو ود قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی جنت دا پتھر زمزم دا پانی جیڑا کعبے جاندہ نہیں خالی آندہ نہیں خالی آندہ میرے پیغمبر السلام 3 دن بعد کافر کہنے لگے علی اپنے نبی نو گئے اور مکہ چڑھ کے واپس چلا جاؤ میرے پیغمبر السلام دے کوڑے حضرت علی آئے نے پیغام دیتا ہے نبی پاک نے تیاریاں پکڑنیاں نے ادھر ویکھیا جے میں جڑی گل سمجھانا چاہنا اس دوران ایک چھوٹی جی بچیاں دوڑ دی آ رہی ہے چاچو جان کر دی آ رہی ہے دوڑ کر کے آ کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ چمبڑ جان دیئے اے بچی کون ہے حضرت امیر غمدار رضی اللہ تعالیٰ عنہ دی بچی ہے کائنات دے لوگ جان دیو نا حضرت امیر غمدار رضی اللہ تعالیٰ کو میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے اللہ نو پیارے ہو گئے تے جڑی میں حدیث سناندا پیاں اس حدیث دا سیاق و سباق دس دے اس بچی دی ماں بھی فوت ہو چکی ہے باپ بھی اللہ نو پیارے جام شہادت نوش کر گئے ماں بھی جدائیاں دے گی یار تیاں دے دل تے ویسے چھوٹے چھوٹے آ کر دینے تے جدو انہاں دے سر تو ماپیاں دا سایہ اٹھ جائے نمانیاں اور کرما جاندیاں نے اور مرجا جاندیاں نے میرے پیغمبر السلام دے ویر سیدنا علی رضی اللہ تعالیٰ نے اس بچی نو اٹھا لیے تے اٹھا کر کے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا ہے لے فاطمہ حضرت امیر غمدار دی بیٹی ہے ادیاں سی کفالتاں کرانگے ادیاں تربیتاں کرانگے ادھر قدر تے جعفر تے رضی اللہ تعالیٰ پتہ چلے آنا یہ بھی چل دے آگے کہنے لگے علی جی اے بچی میں نو دے دیو ادیاں کفالتاں میں کرانگا میرے پیغمبر السلام دے صحابی حضرت زید بن غارثہ نو پتہ چلے آنا یہ بھی آگے کہنے لگے علی یہ بچی میں نو دے دیو ادیاں کفالتاں میں کرانگا اور غور کرے آڈے میرے پیغمبر السلام دے تینے صحابی ایک بچی نو رکھ کے کفالتاں کرنا چاہندے نے او دیاں تربیتاں کرنا چاہندے نے او دیاں ذمہ داریاں لینا چاہندے نے اے اسے معاشرے دا گیسے جس معاشرے دے اندر تیاں نو بوجھ سمجھیا جاندا سی قرآن کہندا وَإِذَا بُشِّرَ
فبشرناكم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم جڑے لوگ تیاں دا نام سن کے نہ دے چہرے کاڑے ہو جایا کردے سن اے بیٹیاں دا نام سن کے گھٹن محسوس کریا کردے سن اے اسے معاشرے دا حصہ نے جس معاشرے دے بارے قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ میرے پیغمبر نے آ کے ایسیاں تربیتاں کیتیاں نے نبی پاک نے بوجھ ہٹا دیتے نے توق توڑ دیتے نے تے امت نو آ کے دسیے تیاں بوجھ نہیں ہویا کر دیاں بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے اور قرآن کہندا ہے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون صدقے جانا میرے پیغمبر صلی السلام نے آ کے ایسے بوجھ اتارے نے امت واسطے آسانیاں پیدا کی دیا نے یہ ہڑ تینے صحابی ادھر ویکھے آڈے آپس کے اندر بحث کر دے پہنے بیٹی میں رکھنی ہے وہ کہندے میں رکھنی ہے تیسرے صحابی کہندے نے میں رکھنی ہے ہن کیس نبی پاک دے کول آ گیا حضرت علی کہن لگے سونے ہو میرے چاچا امیر خمدہ دی بیٹی ہے اتنیاں کفالتاں میں کرانگا حضرت جعفر کہن لگے سونے ہو میری بھی تے چاچے دی بیٹی ہے اللہ میں دیاں کفالتاں کرانگا حضرت زید کہندے نے سونے ہو جدوں مواخات مدینہ قائم کیتی مینوں تے امیر خمدہ نو پائی پائی بنایا یہ بچی میری بھتیجی لگ دیاں کفالتاں میں کرانگا اللہ اکبر اللہ حضرت جعفر نے قذافی گل کیتی ہے کہندے نے سونے ہو اس بچی نال میرے دو رشتے نے ایک تے بچی میرے چاچے دی بیٹی ہے تے دوسری اس بچی دی ماں تے میری بیوی آپس دے اندر دوویں بہناں نے اللہ اکبر اللہ یہ بچی میری بیوی دی بھانجی لگ دی ہے لہذا بچی مینوں دے دیو میرے پیغمبر نو تینے صحابی پیارے نبی پاک علیہ السلام نے تیناں نال اس حدیث دی آخر تے اظہار محبت کیتا حضرت علی دے بارے فرمایا انت منی وانا منکا علی تو میرے ہیں تے میں تیرا ماں حضرت جعفر دے بارے فرمایا اشباغت خلقی و خلقی جعفر تیری سیرت تے صورت میں محمد رل دیے حضرت زید دے بارے فرمایا انتا خونا و مولانا زید تو ساڑا پائی بھی ہیں تے ساڑا پیارا بھی ہیں لیکن نبی پاک نے فیصلہ حضرت جعفر دے کا قدم در کر دیتا نالے بیٹی حضرت جعفر نو دے دیتی تے نالے آقا فرما دینے الخالہ بمنزلت الامی خالہ ماں دی جگائے خالہ ماں دی کہ مقام ہے اے کوسرا باپ دیا شور کوٹیا اللہ دی قسمیں تیرے کار دے اندر تیری ماں موجود نہیں ماں ٹر گئی خالہ زندہ ہے تے خالہ دی قدر کریا کر خالہ زندہ ہے تے خالہ دے احترام کریا کر کیونکہ میرے پیغمبر نے فرمایا لخالہ تو بمنزلت الامی خالہ ماں دی جگہ ہے انہیں حدیث دنوں جڑا سبق مل دے میں سمجھانا چاہنا گلاں تے بڑیاں اسباق تے بڑے لیکن میرے موضوع نال جڑی بات تعلق رکھ دیے اور جڑے لوگ بیٹیاں نو بوجھ سمجھیا کر دے سن میرے پیغمبر نے آ کے تربیتاں کیتیاں اپنیاں بیٹیاں تے اپنی جگہ تے لوگاں دیاں تیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے وہ دی وجہ کی ہے قرآن کہتا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات وَيُقَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک نے کندھیاں دے بوجھ اتار دیتے نے نبی پاک نے گلیاں دے توق توڑ دیتے نے میرے پیغمبر نے آ کے سمجھا دیتا ہے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں خندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے
دھیاں تے پرونیاں کھندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت کھندیاں نے دھیاں تے پرونیاں کھندیاں نے تے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انانو ویراں دا ویراں دی غیرت کھندیاں نے دھیاں تے پرونیاں کھندیاں نے تے اے لے کے آندیاں رحم تمی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہندیاں نے دھیاں تے پرونیاں کھندیاں نے اور بخاری دی حدیث دا ترجمہ کر لگا ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہندیاں نے دھیاں تے پرونیاں دھیاں تے پرونیاں ہندیاں نے اور میرا جملہ انہاں لوگاں واسطے جنہ اپنیاں بیٹیاں رخصت کر دیتیاں اس جملے نو ہی سمجھ سکن گے اللہ اکبر اللہ جب اپنے گاری ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں میرے پیغمبر نے آ کے بیٹی دی عظمت عورت دی عظمت فضیلت بیان کی تھی اللہ دی قسمیں میرے دماغ دے اندر 6-7 حدیثاں گردش کر دیاں پیاں نے بیٹی دی عظمت دے والے نال میرا موضوع نہیں میں دسنا چاہنا میرے پیغمبر دے آن تو پہلا تیاں نو بوجھ سمجھیا جاندا سی نبی پاک نے آ کے دسیا تیاں بوجھ نہیں جے جڑا خوش نصیب اللہ انہوں 2 بیٹیاں عطا کرے آپ فرماتے آلہ جاریہ تین جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کیتیاں اے بیٹیاں دی تربیت کر دے کفالت کر دے دینی تعلیم دن دے انہاں دی اچھی سونی تربیت کر دے پھر نیک رشتہ ویکھ کے نکاح کر دن دے نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد دا قرب بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم اور نبی پاک نے اے جڑا تیاں نو بوجھ سمجھیا جاندا سی ختم کیتا کہ نہیں تے اسی دوبارہ بوجھ بنایا کہ نہیں ہے اسی دوبارہ بوجھ بنا لیا او دے کئی انداز نے میں سارے امداداں دی وضاحت کراں اللہ دی قسم بات لمبی ہو جائے گی مختصر کواں پہلے نمبر تے پہلی بیٹی ہو جائے نا یہ ساڑھے معاشرے دے اندر بیبیاں تانے مار مار کے ماں ایک کڑمی آئی ہے نے تی جمی آ کے کیوں جی انجا آگے نہیں پہلی بیٹی پیدا ہو جائے لوگ تانے مار مار کے جناب پریشان کر دیں پھر 2 بیٹیاں لگاتار پیدا ہو جان ماں کہندی پترے نو طلاق دے دے تو تیاں ہی جمی جاندی ہے اور بیٹے بیٹیاں کدے اختیار دے اندر او بولو جڑا بندہ بیٹی دی پیدائش تے اللہ دی قسم انکار کر دے اور نفرت کر دے اور رب دی تقسیم تو نفرت کر دے میرے پیغمبر نے تے تینوں بوجھ نہیں دسیا نبی پاک نے دسیا بیٹیاں رحمتاں نے بیٹیاں قیامت والے دن تیرے حق دے اندر سفارشی بنن گیاں اور کئی ایسے معاشرے اگے گل تھوڑی جی ودھائیے تیاں جوان ہو گیاں نے جوانی دے اندر قدم رکھیے اسی اس قدر تیاں نو بوجھ بنا لیا جڑا رشتہ ویکھن واسطے آندا ہے اور لمبی ساری لسٹ لے کے آ جاندا ہے جے دے اندر جناب بیڈ بھی چاہیے نے صوفے بھی چاہیے نے فریج بھی چاہیے اے سی بھی چاہیے موٹر سائیکل بھی چاہیے گڈیاں بھی چاہیے نے جنی دیر تک اے کول 20-25 لاکھ روپیہ نہیں ہوندا تی ویا سکدا دسو بیٹی نو بوجھ بنایا کہ نہیں بولو بوجھ بنایا کہ نہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی تو ود کے کوئی عظمت والی بیان کر رہے ہیں نا حضرت عتیق صاحب نبی پاک دی بیٹی دا بڑا مقام اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا ہے میرے پیغمبر نے سجدہ فاطمہ نو رخصت کیتا تے 5-6 چیزاں سن صرف میرے پیغمبر دی بیٹی دے نال
ادھر اسی بڑا کچھ دینے تیاں نو لیکن دین نہیں دیندے بیٹیاں نو بڑا کچھ دے کے رخصت کرنے اے جی کیے اے فریجے اے جی کیے بیڈے اے کیے جی اے کرسیاں نے اے کیے جی اے فلان چیز دے ایسی کوئی چیز نہیں چھڑ دے جڑی ضرورت دی نہ ہوئے اللہ اکبر ہر ضرورت دی چیز مہیا کرنے تاکہ ساڑی تھی اپنے سسرال دے اندر جا کے تنگ نہ ہوئے اس تھی کوڑے سارا کچھ ہوندہ ہے لیکن قرآن نہیں ہوندہ اس بیٹی کوڑے سارا کچھ ہوندہ ہے ایدے کوڑا سی شرم و حیا دی دولت دے کے نہیں بھیج دے انہوں دین حیا پردہ نماز روزہ تلاوت عبادت سخاوت نہیں دے کے بھیج دے اے ہو وڈے اللہ دی قسم اس وقت میرے کولے کئی ایسے کیس نے کہ ایک مہینہ ہویا نکاح نو تے طلاقاں ہو گیا نے کیونکہ سارا کچھ سکھا دیتا ہے دین نہیں سکھایا بڑا کچھ سکھا دیتا ہے دین نہیں سمجھایا اللہ اکبر آئیے میرے بھائی میرے برادر میرے محترم میرے ویر نبی پاک نے امت واسطے آسانیاں پیدا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ترجمان کتاب و سنت وکیل صحابہ و اہل بیت حضرت علامہ ڈاکٹر حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تشریف لے کے اس طرح مناظر اسلام ترجمان کتاب و سنت حضرت مولانا عبدالحق حقانی صاحب تشریف لے کے لو زیارت فرماؤ انشاءاللہ اے ڈبل اشارہ لگ گیا بھی اور دوسری بات کرو سنگل نہیں ڈبل اشارہ ہے میں انشاءاللہ بس ایک اور حدیث سنانی ہے ویسے تے میرا ذہن جی کو 5 حدیثاں تو انہوں نبی پاک نے جڑیاں امت واسطے 5 آسانیاں پیدا کی دیاں انہاں دا پیغام دیواں لیکن نبی پاک علیہ السلام رحمت کائنات علیہ السلام نے جو آسانی دا پیغام دیتا ایک اور پیغام سمجھا کے گل ختم کرنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے امت واسطے آسانیاں پیدا کی دیا میرے پیغمبر رحمت دا پیغام لے کے آئے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین لو اگلی بات سماعت فرمانا میرے پیغمبر علیہ السلام نے اپنے کچھ اصحاب نو جنگ موتہ روانہ کیتا ہے یہ دے اندر بڑے بڑے 4 نام سیدنا حضرت جعفر تیار سیدنا حضرت عبداللہ بن رواحہ سیدنا حضرت زید بن خارثہ سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے اللہ نے نبی پاک نو وحی دے ذریعے دس دیتا سونے ہو تواڈے صحابہ جعفر بھی شہید ہو گئے نے زید بھی شہید ہو گئے نے عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے ویکھے اڈے توجہ میرے ول کرے اڈے نبی پاک علیہ السلام نالے اپنے صحابہ دی شہادت دی خبر اپنے یاراں نو دس دے پہنے نالے نبی پاک اپنی آنکھاں وچوں آنسو بہا رہے نے آپ فرماندے نے میرے صحابہ میرا زید بھی شہید ہو گئے میرا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے میرا جعفر تیار بھی شہید ہو گئے میں قربان جاواں نبی پاک نو اپنے یار بڑے پیارے نبی پاک اپنے صحابہ نال بڑا پیار کر دے اللہ دی قسم اج اگلے حدیث نبی دے یاراں نال پیار کر دے او دی وجہ اے کہ نبی پاک اپنے یاراں نال پیار کر دے اپنے صحابہ نال پیار کر دے اللہ اکبر آقا چنتے صحابہ تارے آقا چنتے صحابہ تارے تارنے او جنتی سارے آقا چنتے صحابہ تارے تارنے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں گھستیاں نے صحابہ رب راضی اے تاں بول کے دس دیا نے صحابہ رب راضی اے تاں بول کے دس دیا نے رب دی خاطر نبی دی خاطر رب دی پیسے دی خاطر نہیں شہرت دی خاطر نہیں دولت دی خاطر نہیں کوٹھیاں دی خاطر نہیں سواریاں دی خاطر نہیں رب دی خاطر
نبی دی خاطر ومن الناس من یشری نفس ابتغاء مرضات اللہ واللہ رؤوف بالعباد رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ گئے نے اغد اغد دی صدا نہیں چھڑی کولیاں تے سڑ گئے نے سن کے آگٹ قدماں دی وچ سن کے آگٹ قدماں دی وچ جنتی گوراں خس دیاں نے صحابت رب راضی اے تاں بول کے دس دیاں نے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن سادس صحابت رب راضی اے تاں بول کے دس دیاں نے چل مدینے مزار تک لے یار نال تو یار تک لے چل مدینے مزار تک لے یار نال تو یار تک لے صدیق نو با وقار تک لے او میرے سغنا جرار تک لے او میرے سغنا جرار تک لے کہ جو محبتاں رس دیاں نے صحابت رب راضی اے تاں بول کے دس دیاں نے نبی پاک نے سلام دے صحابی بیان کر دینے آپ نالے اپنے یاران دی شہادت دا تذکرہ کر رہے نے نالے میرے پیغمبر اکھاں وچوں آنسو بغا رہے نے حضرت جعفر تیار دی اللہ غتان کو دی شہادت دا میرے پیغمبر نو پتہ چلے آنا رحمت کائنات نی اسلام چل دے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر تشریف لے کر کے آئے حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک بیان تو پہلا میں اپنے بچیاں دے سر دے اندر تیل لگا چکی انہاں نو نہلا چکی اللہ اکبر ہو سکتا ہے حضرت اسماء اس امید دے نال بیٹھیاں اڈ جعفر آن والے نے اپنے بچیاں نو ویکھن گے تے راضی ہو جان گے علماء میرے دائیں بائیں بیٹھے نے اللہ دی قسم رابطان دے سفر کرن والے اکثر میں انہاں دی زبان وچوں سنیا کہندے نظر جی تھکی ہوئے جائی دے تے گھر دے اندر جا کے جدوں بچیاں نو ہسدیاں کھیڈدیاں ویکھی دے ساریاں تھکاوٹاں اتر جاندیاں نے اولاد چیز ہی ایسی ہے اولاد نو ویکھ کے بندے دیاں ٹینشناں بھول جاندیاں نے بندے نو دکھ تے پریشانیاں بھول جاندے نے میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ فرماندیاں نے میں حضرت جعفر دے بچیاں نو تیار کر چکیاں میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے ایک گل کرانگا شور کوٹیا کوسرآباد دے رہن والے شفیع آباد تو آن والے اردا گرد تو آن والے دوستا اللہ دی قسم اپنے بچیاں نہ لڑائیاں کر کے نہ جایا کر اپنے ماں باپ نال گھروں لڑ کے نہ نکلیا کر اپنے بیوی بچیاں نال گھروں لڑ کے نہ نکلیا کر اپنیاں بہناں تے بھراواں نو گالاں کڈدا گھروں نہ نکل جایا کر پتہ نہیں کیڑے ویلے تقدیر دا فیصلہ غالب آ جائے ان اجل اللہ اذا جاء لا یؤخر پتہ نہیں کیڑے ویلے تقدیر دا فیصلہ کتے غالب آ جائے تیری زندگی دیاں ساواں دیاں ڈوراں ٹوٹ جان بعد دفعہ بندہ جاندا کروں اپنی مرضی نہ لے تے لوگ باہروں چار پائی تے لٹا کے لے آندے نے لوگ ایمبولینس دے اندر لٹا کے لے آندے نے تے یار دل بدل لگیاں پتہ نہیں لگدا میں پہلے حدیث بخاری دی تانوں سنائی او گو غدر تے جعفر تیار دی اللہ تعالی جڑے کل غدر تے امیر گندا دی بچی دی یتیم بچی دیاں کفالتاں کر دے پیسن اڈ دن بدل گئے نے غدر تے جعفر تیار دے اپنے بچے بھی یتیم ہو گئے نے تیرے گھر دے اندر او یتیم بھتیجا بھتیجی ہے اونوں ویکھ کے نفرت نہ کریا کر تیرے گھر دے اندر کو بھانجے یتیم پل دے پے نے انہاں تو نفرت نہ کریا کر تیری مسجد دے اندر کو بچہ یتیم نماز پڑھنا دے سبق پڑھنا دے تے نفرت نہ کریا کر تیری دکان تے کوئی یتیم بچہ کام کر دے تے انہوں چڑکا نہ ماریا کر تیریاں پیڑیاں تے فیکٹریاں دے اندر کوئی یتیم کام کر دے اللہ دی قسم حقارت دی نظر نہ ویکھیا کر دن بدل لگیاں
گیا پتہ نہیں لگدا اللہ کل جڑے حضرت جعفر حضرت امیر غمدادی یتیم بچی دیاں کفالتاں کر دے پیسن حضرت اج حضرت جعفر دے اپنے بچے یتیم ہو گئے نے اے باپ داو چھوڑا تم کسی نو نہ پاویں ربا باپ داو چھوڑا تم کسی نو نہ پاویں ربا پیاں پت روندے جادے باپ ٹر جاندا اے لوک یتیم آکھن دل گھبراندا اے تیاں پت روندے جادے باپ ٹر جاندا اے لوگ یتیم آکھن دل گھبراندا اے انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا اور باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو باپ اپنی اولاد دا چوکی دار ہوندے باپ اپنے بچیاں واسطے اللہ دی قسم کمانڈر ہوندا ہے باپ اپنے بچیاں واسطے کائنات دے لوگوں فوجی ہویا کر دے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو انہاں باغاں دے بوٹیاں نو سکن تو بچاویں ربا انہاں باغاں دے بوٹیاں نو سکن تو بچاویں ربا باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا میرے پیغمبر حضرت جعفر دے گھر دے اندر حضرت اسماء فرماندیاں نے میں اپنے بچیاں نو تیار کر چکیاں تے آپ فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا اج بچے دوڑ کر کے میرے پیغمبر دے سینے نہ لا کے لگے نے تے رحمت کائنات نے سلام دی اکھاں ڈل پیاں نے یتیماں دا دکھوں ہی بندہ سمجھ سکدے جنہیں یتیمی دے دکھ ویکھے ہون جنہیں یتیمی دے دن گزارے ہون تے میرے پیغمبر نے تے اپنے ابو عبداللہ دا چہرہ بھی نہیں ویکھیا میرے پیغمبر دے آن تو پہلے یاد دے والدے گرامی اس دنیا ترے فرما گئے نے اج نبی پاک نو روندیاں درتے اسماء نے ویکھیا نا تے میرے پیغمبر علیہ السلام دی صحابیاں کہندیاں نے سونےو کیا جعفر دے حوالے نال کوئی غمناک خبر آ گئی ہے میرے پیغمبر فرماندے نے کہا اسماء جعفر جام شہادت نوش کر گئے نے جعفر شہید ہو گئے نے حضرت اسماء کہندیاں نے جب میری آواز بلند ہو گئی ہے خواتین آ گئیاں نے محلے دیاں میرے کول صحابیات کٹھیاں ہو گئیاں نے نبی پاک دے صحابہ بھی آ گئے نے آپ فرماتے نے میرے صحابہ آل جعفر تکلیف دے اندر نے ان واسطے کھانے دے تمام کیتا جائے میرے پیغمبر نے دکھ دی اس گھڑی دے اندر یتیماں دے سر تے دست شفقت رکھیا تے نبی پاک نے یتیماں دے بوجھ اتار دیتے اے جڑے دوبارہ بوجھ اسی اپنے کندھیاں تے یتیماں دے پا دیتے نے ادھر یتیم بچے انہاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا تے باپ والیاں ذمہ داریاں انہاں بچیاں تے آ گئیاں کچھ اے ذمہ داریاں پہ گئیاں تے اتوں کچھ مولویاں بوجھ پا دیتا کل دا بوجھ ساتے دا بوجھ 10ویں دا بوجھ 40ویں دا بوجھ پھر سالانہ برسی دا بوجھ میرے پیغمبر نے اپنے صحابہ نو کی کیا میرے صحابہ جعفر دے گھر والے تکلیف نے انہاں واسطے کی کرو انہاں واسطے کی کرو کھانے دے تے مولوی کہندے نے اسی بھی آ گئے ہاں تے ساڈے مرید بھی آ گئے نے ساڈے واسطے کھانے دے تمام کرو میرے پیغمبر نے بوجھ اٹھائے نبی پاک نے امت واسطے آسانیاں پیدا کی دیاں آپ فرماتے نے میں اپنی امت واسطے آسانیاں پیدا کرنے واسطے اللہ دی قسم میرا دین سی کو 5-6 حدیثاں سناواں لیکن علماء آ گئے نے
دو پیغام دو باتاں سمجھائیاں نے. آئیے نبی پاک نے آسانیاں پیدا کیتیاں نے. سانو علماء نو چاہیے اپنی قوم نو او آسانیاں دسیے جڑیاں نبی پاک نے امت واسطے پیدا کیتیاں. چے جائے کہ اے یتیماں تے غریباں تے کمزوراں تے بوجھ پایا جائے نہ میرے بھائی. یاد جڑا نبی پاک دی حدیث ہے صحابی آئے آپ دے صحابی فرماندے نے حضرت سعد بن عبادہ نبی پاک میرے دروازے تے آیا آپ نے ایک باری بھی سلام کیا میں ہولی کے دن جواب دیتا. اے نبی پاک نے پھر دوسری باری سلام کیا آستہ جواب دیتا. تیسری مرتبہ جواب دیتا میں آستہ جواب دیتا تاکہ نبی پاک سلام کہندے رہن تے ساڈے تے سلامتیاں ہوندیاں رہن. ہن ایتھے عقیدے دی بھی گل ہے. نبی پاک دروازے تو باہر تے صحابی دروازے تو او بولو نبی پاک دروازے تو باہر تے صحابی دروازے تو اندر. نبی پاک دے صحابی کہندے نے میں جواب دیتا نبی پاک نو سنیا اوتھے نبی پاک صحابی دے دروازے دے باہر سن اوتھے نبی پاک نو نہیں سنیا تے پاکستان اوتھے نبی پاک دے کولے بندے دا سلام پہنچ جاندا ہے. نبی پاک دے صحابی کہندے نے میں 3 مرتبہ سلام دا جواب دیتا ہے لیکن آستہ دیتے نبی پاک نے نہیں سنیا. تے میرے پیغمبر دی عادت مبارکہ سی آپ 3 واری اے دروازے تے جا کے صحابی دی دستک ہی 1 واری بھی 2 واری بھی 3 واری بھی آپ واپس مڑ پے. صحابی نے دوڑ کے دروازہ کھولیا سنیو کدھر چلے جے. نبی پاک فرماندے نے سعد میں سلام کیا جواب نہیں ملیا. واپس کہنے لگے سنیو انج نہیں جانا میں تے اس واسطے آستہ آستہ سلام دا جواب دیندا رہا. سلام بھی ایک دعا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تسی ساڈے واسطے دعاواں کردے رہو اسی دعاواں سندے رہیے. نبی پاک دے صحابی کہندے نے میں نبی پاک نو گھر لے کے گیا تے گھر دے اندر سکے انگور سن. سکے کی سی سکے انگور نبی پاک دے سامنے لے آ کے رکھ دیتے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تناول فرمائے تے آپ نے 3 دعاواں دتیاں. کنیاں 3. آپ فرماندے نے اکل طعامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائمون. او سعد تو ساڈی مہمان نوازی کیتی ہے اسی تیرے واسطے دعا کرنے ہیں تیرا کھانا نیک لوگ کھاندے رہن تیرے واسطے آسماناں تو فرشتے اتردے رہن تیرے گھر دے اندر لیک لوگ افطاری کر دے رہن روزے دار افطاری کر دے رہن. نبی پاک نے سکے انگور کھا کے دعا دیتی ہے. یہ تے ساڈا کی حال ہے ماشاءاللہ 5-7 ڈشاں کھا کے کہنے چاس نہیں آئی سواد نہیں آیا مزہ نہیں آیا. اس حدیث دے اندروں بڑا بڑا سبق ملدا ہے. میزبان کولے جو میسر سامنے لے آ کے رکھ دیو تے مہمان دے سامنے جو آ جائے وہ چپ کر کے کھا لینا چاہیے ہے. وہ چپ کر کے نبی پاک نے آسانی پیدا کی تھی کہ نہیں. ایتھے مہمان بھی پریشان ہے تے میزبان بھی او بولو پریشان ہے. وجہ کیا ہے اسی نبی پاک دی سنت نو بھلا دیتا. ایتھے کسے نو خالی پانی پلا دی ایڈی دوروں ملنا ہے جی کلی بوتل ہی پلا دیتی کلی چائے پیا دیتی. نہ میرے بھائی نبی پاک دی سیرت نو پڑھیے آپ دی سیرت تے عمل کیجئے. اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.